دنیا دے کم چھڑ کے بندیا پنجے نمازاں پڑھیا کر آخر بندیا مر جانا ہے یاد خدا دی کریا کر دنیا دے کم ہندے راندے سارے لوکی کر دینے دنیا دے کم ہندے راندے سارے لوکی کر دینے جنہ دے دل وچ خوف خدا دا او کدی قضا نہ کر دینے غفلت دی پانڈ لا کے سر تو مسجد وچ تو وڑیا کر آخر بندیا مر جانا ہے یاد خدا دی کریا کر دنیا دے کم چھڑ کے بندیا پنجے نمازاں پڑھیا کر آخر بندیا مر جانا ہے یاد خدا دی کریا کر دنیا نال تو لڑدار نئے نفس اپنے نال لڑدا نہیں دنیا دے نال لڑدار نئے نفس اپنے نال لڑدا نہیں دس ہاتھ نو ڈر کا دائے مسجد وچ کیوں وڑدا نہیں دنیا دے نال لڑدار نائے نفس اپنے نال لڑدا نہیں دس ہاتھ نو ڈر کا دائے مسجد وچ کیوں وڑدا نہیں ایک دن تھوں ٹر جانا ہے ایک دن تھوں ٹر جانا ہے رب سونے تو ڈریا کر آخر بندیا مر جانا ہے یاد خدا دی کریا کر دنیا دے کم چھڑ کے بندیا پنجے نمازاں پڑھیا کر آخر بندیا مر جانا ہے یاد خدا دی کریا کر آخر بندیا مر جانا ہے یاد خدا دی کریا کر اور حضرت اللہ اکبر پیر سید حسین شاہ صاحب آستانہ علیہ چک سادہ شریف آڑے آپ بڑا پیارا جملہ لکھ دیں آپ فرمان دیں کہ فرض نماز رب نے کی تھی فرض نماز رب بندے تے کی تھی معاف کسے نو کیتی نہیں فرض نماز رب بندے تے کی تھی معاف کسے نو کیتی نہیں ایو جئی سخی حسین نے نیتی آج تک کسے بھی نیتی نہیں فرض نماز رب بندے تے کیتی
معاف کسے نو کیتی نہیں ایو جئی سخی حسین نے نیتی آج تک کسے بھی نیتی نہیں سر دے کے انہاں دین بچایا سر دے کے انہاں دین بچایا درود انہاں تے پڑھیا کر آخر بندیا مر جانائیں یاد خدا دی کریا کر آخر بندیا مر جانائیں اور دولت دا تو مان نہ کرے سے ایک دن اس نے مک جانائیں دولت دا تو مان نہ کرے سے ایک دن اس نے مک جانائیں تے جنی مرضی کر لے آکڑے ایک دن تو جھک جانائیں دولت دا تو مان نہ کرے اس نے ایک دن مک جانا ہے جنی مرضی کر لے آکڑے ایک دن تو جھک جانا ہے پل دو پل ہے زندگی تیری ایڈے نہ دعوے کریا کر آخر بندیا مر جانا ہے یاد خدا دی کریا کر دنیا دے کم چھڑ کے بندیا پنجے نمازاں پڑھیا کر آخر بندیا مر جانا ہے یاد خدا دی کریا کر آخر بندیا مر جانا ہے یاد خدا دی کریا کر